جدا الف نو میم دا عشق ہویا توجہ بھائی شکور صاحب جدا الف نو میم دا عشق ہویا رب نو دارین دی پائے گئی جدا الف نو میم دا عشق ہویا رب نو دارین دی پائے گئی بے مثال ہمیں میرا گھر ہوئے کعبہ کا حسین دی پائے گئی تے میرے گھر وچ میری تصویر ہوئے وقت الف نو عین دی پائے گئی اور رب نو توحید بچاون لئی وقت لور حسین دی پائے گئی مہربانی توجہ سے کس گئے جیندیا قدماں وچ ہے کل کائنات دا پانی تسے کس گئے جیندیا قدماں وچ ہے کل کائنات دا پانی جیندے حکم بغیر نہیں وس سکتا لازا برسات دا پانی تے کائنات پہ جعفری پیندی ہے بھائی دراز کائنات پہ جعفری پیندی ہے صدقہ سادات دا پانی او ودا لبدا ہے ایلیس غزو دریا فورات دا پانی مہربانی جناب مہربانی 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 پانچ نعرے پینتالیس سوا لاکھ نعرہ ہے تیری مہربانی چنگے سجن تو اڈن لئی پاروں دن پر ہی ہو جائے سانپ رکھی ہوئے توجہ چنگے سجن تو اڈن لئی پاروں دن پر ہی ہو جائے سانپ رکھی ہوئے او دھبے لگن نہ دیون پگڑیاں تے ساری ہو جائے سانپ رکھی ہوئے تے جتھو جعفری ادب دا درس جائی وے گھر ہی ہو جائے سانپ رکھی ہوئے گھر ہی ہو جائے سانپ رکھی ہوئے او جڑے موت نو زندگی دیندے ہن گھر ہی ہو جائے سانپ رکھی ہوئے مہربانی جناب مہربانی مہربانی جناب ایتھا ہی ایمان اور نہیں رکھ دیا تو میں پڑھتا رہا سب تسی رکھ دیا ہاں دوڑا میرے اپنے میریاں بائی بن کے مینوں تختہ دار تے ٹنگیا ہے میرے والی تو پتہ نہیں شانی کدے گیا میرے اپنے میری امائی بن کے مینوں تختہ دار تے ٹنگیا ہے اور میری چرٹ تو پتل دے بھانڈیاں نو نہ سونے نال چرنگیا میری چرٹ تو پتل دے بھانڈیاں نو نہ سونے نال چرنگیا ہے کہ جنو جعفری جگر دا خون پیوایا ہے او مینوں اسے بے درد تے ڈنگیا ہے او میرے پھڑے پھڑے کے سا مک گئے میں کدن کو پانی منگیا مہربانی جناب مہربانی شکریہ شان نہیں بدائی جیو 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 او کدے باگ گیا مہربانی بھائی شکور دی فرمائش کو پوری کر لئی چیتا نہ لا جائے بڑھا بندہ من چیتا ہی لا جائے اگلے دن سمجھنا ہاں عبدالحکیم تو سانو چھا بھلا ہی گیا
دوڑا قابل توجہ بھائی شکور صاحب دی فرمائش بھائی جتھے تو نہیں اتھے بھی جگ پیا وسدا ہے مویا کوئی نہیں ملو خدا دا جتھے تو نہیں اتھے بھی جگ پیا وسدا ہے مویا کوئی نہیں ملو خدا دا او بھاویں زندگی ہوے نو جتنی آ ویندا وقت قضا دا تے جعفری بخت ولو جھڑے وان گئی سانگا تکدا فقط حیا دا او پچھو ٹیک نہ ہوے ساون دی تل دے سویندا دریا دا مہربانی میاں ادلی عوام جڑی اے تاڑی مرے سن ایک اگلے جہان 70 تاڑی دا ثواب ملدا اوے نیا نہ ایدلے دا دیر دے دن یا ایدلے اے مقابلہ ہی نہ تے یہ انہاں دی وجہ چوں اے وی چوپ کر دیا سی ایدلے تو کیویں لوئیاں لا دے میں نہ بھائی نو دوڑا قابل توجہ میں بہت اوکھے سائن زندگی دے ہون سا ترتیب وچ نہیں آمدے بھائی مختار صاحب بہت اوکھے سائن زندگی دے ہون سا ترتیب وچ نہیں آمدے جویں کہہ راہگیر مسافر نو سنجے راہ ترتیب وچ نہیں آمدے توجہ تے جویں من دریا دے رقبیاں نو جویں من دریا دیا رقبیاں نو لگے ڈھا ترتیب وچ نہیں آمدے او انج جعفری شاہیاں اجڑ ونجن مڑ شاہ ترتیب وچ نہیں آمدے مہربانی جناب پر چاہ کے فدائی ہوئے تے ادھر رکھی آوے اچھا کیا آئی لائی بھائی مار یوسف راز بہت اچھا مشاہدہ پڑے اے نا دی تاڑی مارو انہاں دی فرمائش دا دوڑا سیک اپنی جدن لڑا بیٹھا او دی نفرت دے دریا سیک اپنی جدن لڑا بیٹھا او دی نفرت دے دریا سانگا کدن کو تگنا لگ دیاں دا ہے سو دشمن ڈھیر صلاح تے میرا جسم نہیں جعفری ان سمجھو میرا جسم نہیں جعفری ان سمجھو سامنے ہن خنگاہ او جڑے پانی دے تے نہیں راضی کداں دودھ رکھ دے نہ روائے مہربانی جناب ایسے اللہ پاک بچائے نہ لگ دیا تو جڑے اندر نکالے ہوئے اللہ پاک بچائے نہ لگ دیا تو جڑے اندر نکالے ہوئے او بھائی والی سنگت دی بات چھڑیے جڑے آپ تو دھالے ہوئے تے بچی جعفری سنگت دی لاش پاشتوں او جیڑے گل کٹمالے ہوئے او سنگت بڑھائی دے کے فائدہ پچھو پولیس تے ڈالے ہوئے مہربانی جناب مہربانی اچھا سرانے والا اے دا بھائی سرانا کھڑی گیا جڑے بھائی کول ہوئے نا آپ دے سیرے ٹھکاڑ کے دی طریقے لیٹ دے تھوڑا قابل توجہ بھائی نمی سنگت دے تڑے تمبو آندی یہ بہو چیرتا ہی چھانے راڑی نمی سنگت دے تڑے تمبو آندی بہو چیرتا ہی چھانے رانی بیگانی شاہدیاں پپلاتے اڈی پیار دلانے رانی تے ہیٹھا میں کٹر گڈی بختان دی چڑی سجون اتانے رانی اے نا جعفری پار سرانیاں نو سدا سر تلے بانے رانی
صاحب سلام کرے نے بھائی کیا بات ہے پھر تھوڑے پیچھے نہیں کوئی نہ مہربانی جناب مہربانی رو کون خرید کرے جو اچھا جی بھاؤ جو کون خرید بھائی شکور بیٹھا بیٹھا رہے جتھے کلر تے ڈب دا راج ہوئے جو کون خرید کرے سی سر سو تو بس دوڑ بیٹا یا خرید جتھے کلر تے ڈب دا راج ہوئے جو کون خرید کرے سی او جندے کل تین جالن ڈاورن دے کھو کون خرید کرے سی جندے کل تین جالن ڈاورن دے کھو کون خرید کرے سی کہ لکھاں بھاپ لگ دے لبیڑے آندے تو ملاوچ بیٹھا تو میری گال سمجھے لکھاں بھاپ لگ دے لبیڑے آندے نو کون خرید کرے سی نو کون خرید کرے سی اور مول جعفری جی سمتا لائے سکنا ہے روح کون خرید کرے سی مہربانی جناب میں موڑ پڑھ جا رہا میں نے پوٹھی گال دی سورم دی وہ آجا پہ چھوڑ جا ڈھے سارا پاڑ لو دے بھائی اجمل لو دے بدلے روٹی لئیے توجہ لو دے بدلے روٹی لئیے پوری نہیں مڑ ادھی ڈھئی لو دے بدلے روٹی لئیے پوری نہیں مڑ ادھی ڈھئیے اور جعفری کھا دیے پانی چ بھے کے موڑی ہاتھ پڑ دی پئیے مہربانی جناب ارمان بھی چینل ہے ہاں کارے بھائی اجے بیچی نہ پال بیازا بیٹھیان چھوٹی بیاز بڑھیا بیٹھی ہے بہت بندہ کو بیٹھا میرے ورگا کولو تاجر کو لگیا اسا ککا شہی تا بیچ وٹا تے پچھلا بارا تو چنگا نہیں بال انہوں آکھیا بھی جے شہون لئی بیٹھا تو دی قیمت نہیں توجہ کرے سو نہیں تو میں سندیلے علی سے جان دیا تو ارمان لائے جاتا توجہ اس آکھیا میں بہت بڑا تاجر ہاں تو منہ منگی قیمت لائے 10 کیب لئی بیٹھا انہوں جیڑی گل کیتی ہے بے تو تاجر ہے میں مان لینا ارمان وچے نہ لائے لئی سے تو تاجر ہے میں مان لینا ارمان وچے نہ لائے لئی سے اور جتھے موئی حسرت دفنا آیا گستان وچے نہ لائے لئی سے تے میرے ساں دے سیک تو تھک پیا ہے زندان وچے نہ لائے لئی سے او میں اپنی جعفری سوچا دا آسمان وچے نہ لائے لئی سے مہربانی جناب اندر صاحب ہاتھ کھول کے بابو بھائی پرویز دی فرمائش مار مصطفیٰ دے نا تے دوڑا پڑھنا نوی سنگت دے تنے تنو آدھی یہ بہو چیر تے چھانے رانی بیگانی شاہدیا پیپلاتے اڈی پیار دلانے رانی تے ہیٹھا ویک کے ٹور گڈی بختان دی چڑی سجون اتانے رانی نہ جعفری پاڑ سراڑیاں نو صدا سر طلبانے رانی
دوڑا بھئی کئی سجنا مگر لٹی ویندن کئی لوگ تجارت کانن کئی سجنا مگر لٹی ویندن کئی لوگ تجارت کانن کئی پیرا دھار کھلوندے ہیں کئی لوگ صدارت کانن تے کئی لوگ جعفری پکھیاں وچ کئی لوگ عمارت کانن او کئی اندر میں سارے جام پندن کئی لوگ زیارت کانن مہربانی دو دوڑے آخری مڑ میرے بھائی بیٹھن وال ٹائم دے ویے توجہ میرے وستے دور دا چیتا کر اے نماز کنگال تنا سے توجہ میرے وستے دور دا چیتا کر اے نماز کنگال تنا سے مٹی لگن نہ دیونی پیراں تے آئے خستہ حال تنا سے تے ہن ہاتھ دی رکھی ہوئی شے نہیں لبدی ہن ہاتھ دی رکھی ہوئی شے نہیں لبدی کمزور خیال تنا سے او جی میں جعفری لوکا سمجھ لیا ہے اسا لوٹدا مال تنا سے مہربانی آخری دوڑا بڑی مہربانی جعفری صاحب بجھی ودیاں آندراں بہوں دیاں تو سانو ایک دے پھوٹے پائے وجنے بجھی ودیاں آندراں بہوں دیاں تو سانو ایک دے پھوٹے پائے وجنے حسرت دے گھٹے ہوئے تاج محل نفرت دی چھال چڑھائے وجنے تے آئے سجن بازاری رنگے نی پہلے دھوتے چھٹیاں لائے وجنے او جڑے جعفری منہ تو منہ نہیں اچھندے بندے یہ تیرے منہ تو ہی رائے وجنے دوستو